میرے باغ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا مالدار چار قسم دے، کتنے قسم دے؟ چار قسم دے مالدار نے. ایک ہوے جمع مالن من حرام وانفقہ فی حرام، ایک ہوے جڑا حرام تو کٹھا کردا ہے، حرام وچ خرچ کردا ہے. داڑھی مناون تے لاندا ہے، ٹی وی خریددا ہے، وی سی آر خریددا ہے، حرام تو کماندا ہے. سکول بچے پڑھاندا ہے، انہاں تے جنہیں لائے گا حرام تے لا رہا، حرام تو کما کے حرام تے خرچ کردا ہے. فرمایا فنار، اے بھی جہنمی ہے. حرام تو کماوے تے حرام تے لاوے، اے بھی کون ہے؟ دوجا فرمایا او حرام تو کماوے تے حلال وچ لاوے، اولاد نو کھواوے، جائز کم وچ خرچ کرے. فرمایا حرام تو کما کے جائز کم تے لاوے، اے بھی جہنمی، اے بھی فنار. تیسرا فرمایا حلال تو کماوے تے حرام تے لاوے، کماون جائز طریقے دا مگر خرچ کرنا حرام کما دے اتے، تے اے بھی فرمایا کون ہے؟ جہنمی. تے فرمایا چوتھی قسم حلال تو کماوے حلال تے لاوے. ہن اے نہیں حساب دینا ہے. رب پوچھے گا دس جدو محل کمایا سی کسے دا وچ کسے جناب میرا کوئی فرض تے نہیں سی چھڈیا، کسے ہمسائے دا حق تے تو نہیں سی دینا، کسے رشتہ دار دا حق دے نہیں سی رکھیا، کیونکہ بندے دے حلال مال دے اندر رشتہ داراں دا بھی حق ہے، سائلاں منگتیاں دا بھی حق ہے، رب دے ماڑے بندیاں دا بھی حق ہے. جے انہیں سارے کام پورے کیتے نے پھر رب حساب لوے گا. ہن مینوں حساب دے میریاں جڑیاں نعمتاں دتیاں سن انہاں نوں کیویں شکرانے نال کھادا سی. جے سارے کماں وچ پورا اتریا تے تاں جنت جانا ہے. بولو تاں. ہائے ہائے شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے، شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے تونگر لباشی مکن اضطراب کہ سلطان خاد خراجد خراب. شیخ سعدی فرماندے نے جے مالدار نہیں ہے ماڑیا غریبا تے پریشان نہ ہو، اس واسطے کہ جیڑی بنجر زمین ہوے نا جے تو فصل نہیں اگدی اوندا بادشاہ ٹیکس نہیں لیندا ہوندا. جی اتنے غریب تے ماڑا ہے نا اتے حساب ہی سانو کہڑا دینا پینا. جی اتنے جناب وگدی ہے پھر حساب اتے سکھاتے پھر حساب دے کے دنیا نو تائیوں جناب دی مذمت آئی ہے. جے حرام ہوے تے عذاب ہے، جے حلال ہوے تے حساب. دوستا مینو پتہ لگا ہے کئی فیکٹریاں دے ظالم 2,000 ہزار غریباں دا مار کے تھلے لا کے بیٹھے نے. حضور نے فرمایا ہے پسینے سکن تو پہلوں جڑا نہیں دینا مدئی میں بنا مدئی. یاد رکھنا میری گل، ظالم دی نجات کوئی نہیں. جڑا ظلم کرتا ہے نا وہ دی نجات نہیں. یہ میں بیان اس واسطے کیتا ہے کہ تاکہ اساں جو زیادتی ساڈے کول ہو گئی ہے تے رب دا بوہا کھلا، رب سونے دا بوہا. ہم تو مائل بکرم ہے کوئی سائل ہی نہیں، ہم تو مائل بکرم ہے کوئی سائل ہی نہیں، راہ دکھلائے کسے راہ رو منزل ہی نہیں. جڑا رب دے توبہ والے پاس رب فرماندا ہے تو ایک گٹھ چل میری رحمت تیرے ول 10 گز ٹر کے آئی. تو چلے گا تو ٹرے گا رب آندا میری رحمت نس کے آئے. اللہ رب العالمین سونے محبوب دے صدقے ساڈے روزیاں نو بچا لے، بچاون دی توفیق عطا فرماوے. لو اگلا جمعہ انشاءاللہ العزیز حضور دے جوڑیاں دا صدقہ ہوے گا مولا علی مشکل کشا سرکار دے ذکر پاک دا.